على سيد الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما آمنت بالله صدق الله العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب الله درد تو کیوں بد نصیبا ہزار رنگاں وچ رنگ دے محمد آیا نہ درد تو کیوں بد نصیبا ہزار رنگاں وچ رنگ دے محمد آیا نہ درد تو کیوں بد نصیبا ہزار رنگاں وچ رنگ دے محمد ہزار رنگاں وچ رنگ دے محمد آیا نہ درد تو کیوں بد نصیبا ہزار رنگاں وچ رنگ دے محمد ایویں سنا دے آئے ہیں قدیم الحدیثاں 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 غریباں دے بیڑے وسعت محمد عطا رنگاں وچ رنگ دے محمد غریباں دے بیڑے وسعت محمد ہزار رنگاں وچ رنگ دے محمد آیا نہ درد
تو کیوں پت نصیبا ہزارہ رنگاں وچ رنگے دے محمد اللہ کریم اپنی رحمت کریمی دا واسطہ سمجھی آگے قبول فرمائے فَإِنَّ اللَّهَ كَانَ عَفُوًّا قَدِيرًا فرمایا اگر کوئی نیکی اگر کوئی لوگاں دیاں غلطیاں گزار کریں دے اللہ پاک فرمائے دے بے شک اللہ معاف کرنا والے بے شک اللہ قدرت رکھنا والا ہے ہر چیز تے قادر ہے اگر نمازانی سے پڑھیا وہ قادر مطلق ہے اللہ کل شیء قدیر چاہے تو شکل بھیڑا سکتا ہے چاہے تو مدھے دے لکھا سکتا ہے چاہے تو مہاڑیاں تے لکھا سکتا ہے چاہے تو ریل کمان کر سکتا ہے پر اللہ کا قرآن اعلان بڑا کریں ہے فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اے میرا سونا محبوبہ میں عذاب نہ دیدا وجہ کیا ہے جو میرے محبوب دلا تشریف فرما میرے آقا دلا تشریف فرما اگر کرانتے عذاب تیرے میرے یار دے محابے کو نہیں آدھا دسو ایمان والا دے ہوتے میرے کملی والے دا کتنا محابہ کتنا موبیہ چل رہے اللہ دی قسمیں آج تیری میری اگر شکل نہیں پھٹی مہاڑی تے نہیں لکھا دروازہ تے نہیں لکھا اگر دل کو باندھ نہیں دیا کہیں دامویں اللہ دا قرآن پڑھا دے صدقہ میرے محمد کریم دلال دے کہیں تک عاشق نے اکھاگی شاہی دا کرم رہ کیسا تے کرم پوچے کی جڑے نوے اپنے لا چھوڑنے ایک وعدہ دان ہے ایک وعدہ احسان ہے رب تو بخشش دیوا دے کرا چھوڑنے اصحاب نام قلو نہیں کنارہ کتاب وادی رحمت مگر نہیں گوارا کتاب ہو رحیم اے جیاں تو کریم اے جیاں ساتھ اے باغتے پرد پا چھوڑنی اے سنگی دا کرم اللہ علا کل شیء قدیر نمازاں پلے نویل علا کل شیء قدیر تے شکل بھیڑا سکدے رزق باب کر سکدے ساری چیزوں کا مالک علا کل شیء قدیر تے پر بے دنیا اتنا کریم ہے بندہ معافی منگے دان دے اللہ معاف کرے دان دے بندہ معافی منگے دان دے اللہ معاف کرے دان دے قربان تھیما علا کل شیء قدیر حدیث پاک کیجئے کہنے بندہ اللہ دے دروازے تے آ کے معافی مانگ دے آدھے میرا اللہ منت لائے میرا گناہ معاف چک فرما فرمایا اللہ دی نام بہت زیادہ خوش تھی یعنی وجہ کیا اتنا خوش بے نیاز آقا کریم نے فرمایا کہنے بندہ اللہ دے دروازے تے معافی مانگ دے بے نیاز آدھے ملائکہ اگر میں نو خالق نہ منیا میں نو معافی دینے والا نہ منیا میں کو علا کل شیء قدیر نہ منیا میں کو خالق نہ منیا والملک دروازے تے نہ آیا یہ جو معافی
مگدا بیٹھے امیداں رکھ کے میرے دروازے تے آئے اللہ کا قرآن پڑھا دے فرمایا لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم او میرے بندے ہو میری رحمتوں نہ امید نہ دھیمائے میری رحمتوں نہ امید نہ دھیمائے میری رحمت امید رکھائے والے منگن دی دیرے میں خدا دے رحمت دریا وسامن چنیر کوئی اس وجہ کو اللہ کریم نے فرمایا اللہ فرمائے دے میں ارادہ کرینا جو عذاب دینا والدہ میرے بندے اٹھی کے میرے دروازے تے آئے بیٹھے ہیں معافیاں بیٹھے مانگنے توبہ بیٹھے کریں کوئی نماز بیٹھا پڑھتا ہے جائیں ویلے میں اپنے نیک بندہ بل دیتا پر گناہ دے محبت کو میں عذاب نہ دا اتنا کریم رحمت دادری الہی ہر دم وقتا تیرا یہ ایک قطرہ تو بخشے میں نو یہ کم بن جاوے میرا پچھلی راتی رحمت رب دی کرے بلند آئے کوئی بخشش منگن والا اے کھلا ہے دروازہ تو فرمایا در گزار کرنا اللہ